जाति गवारा हकला सुबाद जब कोई नहीं है जैनब तुझे घर नार मैं बड़ी वफा की थी سلام ہونے اشارے دی قدر کرائے قبضہ ہویا ہاتھ متے تیرا کیا دی سجا دیں آواز آدی نہیں ڈاڈی میں باقر آدی کے بویا جو بابا لگا باقر دی آواز بھیا دی گلے گڑے میرے باب مظہر کھا گئی کپر سے بندر آگے آدی زندگی تکلیف ہے انہاں آنسواں دا صدقہ مولا اس بچے نو صحت دے آج دے دین دی غربت مصیبت مسائل دا صدقہ اللہ صحت دے دادی کو دفنا کے واپس آیا چوتھی خون دی الٹی امام نو آئی تری دیاں سجا دیاں آج سب کی ملا ہی کتاب چے چار دیاں ایک چے ترے چار دیاں جناب سجا دیاں محمد باقر نو بیرس چارے بہنا جلدی نال اپنے زیور لہاونے شروع کی کپڑے چھپا کے آ دیاں بازار وے چھپا پہ دا علاج کرا یار ہل کے لوگوں آگے پیچھے مریوے آواز ٹھیک ہو سادات غیر سادات ایک منزل بدھاؤ میری امید تو زیادہ رو بیٹھے ہو
کوئی تاں اولاد آلے بیٹھے ہو چارے دیاں سجادیاں لہرا دی قبر تے ٹر پئی قبر تے ہاتھ رکھ کے پیا دینا جیوں
محمد